بہت ہی خوبصورت حاضری جناب مہر الطاف بھروانہ۔ انشاءاللہ اسی اوہناں نوں اک واری فیر تکلیف دیاں گے۔ ہن میں ملتمس ہاں اج دی اس بزم دے مہمان خصوصی سرپرست جناب صاحبزادہ قمرالحق صاحب نوں گزارش کراں گا تشریف لے آون تے اوہ شاعری دے بارے، شعراء دے بارے اپنے خیالات دا اظہار فرمان گے۔ جناب صاحبزادہ قمرالحق صاحب۔ اور بڑا رونق والا ماحول لگا ہے۔ درمیان وچ میں تھوڑا جیہا وی تہاڈا ذوق ونجاون آ گیا، یعنی اشعار دے وچ یکدم نثر آ جاوے نا تو کباب دے وچ وی ہڈی محسوس ہوندی۔ اچھا جی، ہاں، اوہ شہزاد صاحب۔ ایہہ میں دو تن گزارشات ادبی پیرائے دے وچ ایتھے میں بہہ کے جوڑیاں نثر دے وچ میں بیان کرساں۔ محمد خان ناصر صاحب وی بیٹھے اور صاحب جلسہ جعفر انجم مٹیانہ صاحب وی تشریف رکھدے، الطاف بھروانہ صاحب وی بیٹھے، ہور وی نوجوان اور ساڈے طلبہ و طالبات بیٹھے نیں، اساتذہ، پروفیسرز۔ اج ایہہ کتے دی ماشاءاللہ سنہری دوپہر ہے، چاندی ورگیاں اسی گلاں سندے پئے۔ اور یقین جانو، پنجاب یقیناً پنج آب ہے۔ آب زندگی ہے۔ اور ایہہ پنج زندگی ہے، پنج تہذیباں ہیں، جیہدے وچ اسی ساریاں دے روح، راوی توں وی، جہلم توں وی، چناں دے تے اسی آپ پکھی واس آں جی۔ میرا مطلب ہے کہ یعنی ایہہ اک انسان دی جمالیاتی جیہڑی رخ ہوندا ہے نا، اوہ بندے نوں مجبور کردا ہے زندگی دی طرف لوٹن واسطے۔ بھائی واہ واہ واہ، شاعری رنگیاں گلاں۔ اسی اپنی زندگی ول لوٹے بیٹھے ہاں۔ کوئی ڈاکٹر ہے، کوئی پروفیسر ہے، میرے ورگا کوئی چھوٹا موٹا جناب کوئی شریعت دا طالب علم ہے، لیکن اسی اپنی زندگی دی طرف لوٹ کے بیٹھے ہاں۔ کیوں کہ ساڈی زندگی ایہہ پنج آب ہے اور اس پنجابی نوں ہی ساڈی زندگی دے وچ اک اوہ مقام حاصل ہے جیہڑا انسان دی سوچ دے اُتے حاوی ہوندا ہے اور ساڈی سوچ دے جیہڑے دائرے ہیں، ساڈی سوچ دی جیہڑیاں شکلاں ہیں، اوہ اسے پنجابی زبان دے، اسے پنجابی ادب دے، اسے پنجابی شاعری دے رنگاں اور خوشبوآں نال بنی۔ میں آخری گل ایہہ کرنا چاہنا، مینوں بڑی خوشی ہے، میں جتنی وی زندگی شعور دی گزاری، اس وچ اس طرح دی محفل اپنے اس علاقے چ میں نہیں ویکھی۔ اس طرح دی، پاکستان دے وچ بڑے امیر ادارے، اکادمی ادبیات پاکستان، اسلام آباد، اوہناں دے وی مشاعرے سکے سانے، سکے سانے رکھے تے پنجابی ساڈی، اساں اپنے گھروں ہی، یعنی جیویں سنیا کہ جناب کولوں لنگھیے تے کپڑے پاٹ جاندے نیں، اتنے جیہڑا ہے نا اوہ اتنے رکھے۔ تے اتنے خوبصورت اور اتنے جمالیات بھرے اور انتہائی روح افزا اور بندے دی زندگی نوں دوبالا کرن والے ایہہ اجتماعات، میں آہنا بھئی مٹیانہ صاحب روز کتاباں لکھی رکھن تے روز ایہہ کردے۔ اج میں گل کیتی بیڑی دی، اپنا پنجاب دی، آب دی۔ بیڑی تے آب دا بڑا تعلق ہے۔ بیڑی آب توں بغیر نہیں ہے، آب دے وچ گزرن کارن بیڑی دی ضرورت ہے۔ اس واسطے اس محفل نوں اسی اس توں پیغام لے لیندے ہاں۔ پیغام ایہہ لے لیندے ہاں کہ بیڑی ساڈے آب دی، ساڈی زندگی دی، اوہ ہے پنجابی۔ اسی کسے ہور بیڑی وچ پیر دھرساں تے ایہہ آب سانوں معاف نہ کرسی، اسی اسے ڈب جاساں۔ میں ایتھے ہی آکھیا ہاں کہ بھئی اس جگہ تے فیصل صاحب نے اشارہ کروایا۔ میں ٹائم زیادہ نہیں لیندا، کیونکہ اتھے ایہناں نے آکھیا کہ جیہڑے اک مشاعرہ رکھیا تے مینوں وی ایہناں نے یاد کیتا۔ میں اتھے آکھیا، تہانوں یاد ہوسی اگر، کہ بھئی سنیا ہوسی تساں کہ ساڈا دین آہندا اے کہ ماں نوں ٹھڈی اکھ نال ویکھیے، سوہنی اکھ نال ویکھیے، حج دا ثواب دیندا اے۔ تے ماں بولی نال محبت کریے، اوہنوں بولیے، اوہدا پرچار کریے تے اوہدا کتنا اک ثواب دیسی۔ اس واسطے میں اپنے طالبات، اپنے بزرگ شعراء، اس تہذیب دے مالک، اس تہذیب دے مالی، اس ثقافت دے محافظ، اس ثقافت دیاں جھلکیاں اتھے بیٹھیاں، میں ایہناں نوں آکھساں، اپنی طرفوں وی اعلان وی کرساں۔ ساڈے اتے، اسی اکثریت ہون دے باوجود ساڈے اتے یعنی بے آب بھیڑیے پنجاب دے اتے حملہ آور ہن۔ بے آب بھیڑیے، جنہاں دے منہ چ وی پانی کوئی نہیں۔ کوئی ایدھروں اٹھدا اے، کوئی اودھروں اٹھدا اے، کوئی پہاڑاں توں لہہ آؤندا اے، کوئی ادھروں ریتڑی چوں اٹھ آؤندا اے۔ ایہناں نوں اساں ایہناں دی زبان چ جواب نہیں دینا۔ ساڈا کم، ایہہ بھیڑیے نیں، بہت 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 معنی خیز اے۔ بیڑی دا مطلب ہوندا تارنا نا، وچوں پانی آندا پیا اے، پار لانا۔ اسی اس دا جواب دینا اے ایہو جہیاں چیزاں دے نال۔ ایہناں بھیڑیاں نوں جیہڑا اے اپنے کم نال کم رہسی۔ اسی بیڑیاں تے رکھ رکھ کے ایہناں نوں وی تاردے رہساں، اگے وی تاردے رہے، تے ساڈی ثقافت وی تردی رہسی۔ لیکن اسی اس نوں تارن واسطے کوشش گھٹ کردے ہاں۔ ہر سال، ہر کالج وچ، ہر ادارے وچ میں ہن اتھے نیت کیتی بہہ کے کہ اسی ایہہ جیہڑی ایہہ ثقافت بیٹھی نا پوری، ایہہ سامنے ساڈی پوری تہذیب بیٹھی، فیصل صاحب دے تعاون نال، ایہناں دی سرپرستی نال، اک عظیم الشان اک روزہ پنجاب تہذیب کانفرنس کروائی جاوے، جس وچ انڈیا توں وی بلائے جاون اور جس وچ ساڈے جتنے وی رنگ ہن، پنجاب دے جیہڑے وی رنگ ہن، اوہناں نوں، رنگاں نوں، حتیٰ کہ اوہ رنگ وی جیہڑے اپنے آپ نوں پنجاب دا رنگ نہیں سمجھدے، اوہ وی ہن، اوہ رنگ ساڈے ہی ہن، سانوں پتہ اے، سانوں پتہ اے، اوہ کوئی اپنا رولا گھتی اتھے، کوئی نہیں مسئلہ، لیکن اوہناں نوں اکٹھا کر کے، گلدستہ بنا کے، سارے اک اتھے بہہ کے سوچ وچار کریے کہ اپنی تہذیب نوں ایہناں چھوہراں تک، ایہناں چھوہریں تک کیویں پہنچایا جاوے، تاکہ ایہہ نہ ہووے کہ اک بیڑی دا ملاح جناب لتھا تے مڑ ایہہ نہ کوئی آکھے کہ پنجاب دی بیڑی توں ملاح لہہ گیا۔ پنجاب دی بیڑی تے ملاح رہنے چاہیدے، لڈھیانہ صاحب ورگے، ناصر صاحب ورگے، الطاف صاحب ورگے۔ ایہہ تاں ترنی اے۔ تے ایہہ ضرور یاد رکھو، اسی عرب دے غلام ہاں، اسی عربی نبی دے کلمہ گو ہاں، اسی اوہناں دے نوکر ہاں، لیکن برصغیر جس دا ناں اے، ایتھے تہذیب، ثقافت اور ادب اور فن اور آرٹ، ایہہ پنجاب دی موجودگی نال اے، اس توں بغیر کوئی نہیں۔